السلام علیکم۔ مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ انج بیٹھے بیٹھے موڈ بن گیا۔ کل وی سنگی آکھنے پئے بھئی یار، ویڈیو تے کوئی تیاری کیتی کر تے چنگی منصوبہ بندی دے نال اساں اپلوڈ کیتا کر۔ پر مسئلہ ایہہ وے بھئی گلاں نازل تھیندیاں ہن اتوں، جس ویلے دل ہونا اس ویلے مزیدار ویڈیو بننی۔ اج ہک اکھان تساں دسنا، اسیڈی بولی چ آکھیں، براہ وینی بلائی دوپرا کیتی ونج۔ دوپرے دا مطلب ہونا دوپہراں دا ٹکر، یعنی دوئے ویلے دا ٹکر۔ عموماً ایہہ انج ہونا ہے بھئی پیشیں ویلے نا لوک ہک تاں فجری دی روٹی کھادی ہونی تے اوہ جیہڑا ٹکر بچا پیا ہونا ہے، دو چار سوڑے، ادھی روٹی، ایہہ وی مرینے ہونے پیشیں دی چاہ نال۔ اساں دوپرا آکھنے۔ یا کدائیں کم شم کرینے وتنے ہونے تے پہلی جیہڑی ہے اوہ روٹی ہضم تھی وینی تے بعد دوئی واری انہاں کھاونا ہونا ہے 4-5 گھنٹے بعد، 3 گھنٹے بعد، اساں دوپرا آکھنے۔ مثلاً کہیں دے کوٹھے تے کوئی چکڑی چڑھینے پین، کہیں دے کوٹھے دی کوئی کندھ پینے پین، یار برادری دے کوئی کم شم ہونے ہے تو اوہ بنیادی طور تے تاں ونگار ہی ہونی ہے، اوہ ٹکرے تے ہی کم چلنا ہے، صرف پیسے تاں ہک مستریاں ہی لبھنے ہونے یا مزدور کوئی ہک ادھ ہونے۔ پر مزدوری دا رواج اس زمانے چ کوئی نہیں ہے، ہک مستری ہونے ہے بادشاہ کاریگر، تے باقی سارے لوک اس دے نال کارکن ہی ہونے، اوہ آپ ہی ہونے گھرے آلے یا انہاں دے بھیناں بھرا ہونے۔ اس اکھانے دا مطلب ایہہ وے بھئی اگر کوئی مصیبت کدائیں وینی پئی ہووے نا، تے اساں بندہ خود دعوت دیوے۔ بھئی مشکل جے کدائیں ہوروں لگی وینی ہے، تے اساں بندہ آکھے کہ آ ونج میڈے گھر واڑیا۔ بھئی ہک بھیڑا بندہ وینا پیا یا ہک جھگڑالو، ہک انجے مسائل ستان جیہا پراں وینا پیا ہووے، تے بندہ اساں گھر رہائے، روٹی پانی کھوائے، اوہدی خدمت کرے، تاں انجے وت کوئی گل مصیبت ہی پونی ہے۔ ایہہ اسیڈی پنجابی دا اکھان ہے، مخصوص سوہن سکیسری بولی دے وچ بولیا وینا۔ تے جیہڑی دوئی پنجابی ہے، پورے پنجاب دے وچ بولی وینی، اوہدے وچ ہور اکھان وی اس دے نال ملنے جلنے ہن۔ مثلاً ہک اکھان ہے بھئی، بیڑی بڈے سکھر تے سڈی لت وچ۔ ہک ایہہ اکھان ہے۔ تے دوآ ایہہ وے بھئی، جاندی اے لڑائی ساڈے ویہڑے وچوں لنگھ جا۔ ایہہ اس دی زیادہ اچھے طریقے دے نال تفصیل بیان کرینا پیا۔ تے ایہہ معاشرے دی عادت ہونی ہے، اور خاص طور تے ان معاشرے جتھے لوک بہوں پرانے نسل در نسل آباد ہونے نیں، ہک دوئیاں بہوں زیادہ جاننے ہونے نیں، اتھے انہاں چیزاں دا جنم ہونا، اتھے جمنیاں، پیدا تھینیاں، تے اس معاشرے دے نال انہاں دا بڑا گہرا تعلق ہونا۔ پنجابی بڑی گہری تے بڑی رچ کلچر آلی زبان ہے۔ اساں جتنا تسی پڑھنے، سنینے تے سکھنے ویسو، اتنا تساں سواد زیادہ آنا ویسی۔ السلام علیکم۔ با دعاواں چ یاد رکھے تے ہو سکے تاں ویڈیو لائک ضرور کیتی کرو، شیئر سبسکرائب ہو ونجے تاں بڑی گل ہے، نہیں تاں لائک ضرور کیتے کرو۔ ویوز بہوں سارے ہونے، لائک بہوں تھوڑے ہونے نیں۔ ایہہ مہربانی کیتی کرو، ایڈا لما ٹائم لگنا کوئی نہیں تے ہک کلک ہی کرنا ہونا۔